میرے نبی پاک سرکار معراج دی شب میرے آقا و مولا ام ہانی دے گھر آرام فرما رہے نیں۔ اللہ فرمایا، جبریل، جنت چوں براق لے جا، میرے یار نوں سوار کرا لیا۔ اور جا کے کہہ، سوہنیا، ہن ساری خدائی سوں گئی اے، توں عرش تے آ جا چپ کر کے۔ ہاں، ہاں، ہاں۔ سوہنیا، رات دا وقت ہے۔ ان اللہ اشتاق الی لقائک یا رسول اللہ۔ سوہنیا، اللہ چاہندا ہے تسی عرشاں تے آؤ۔ میرے نبی پاک سو رہے، جبریل امین گئے۔ ایہہ مڑ بڑا معروف واقعہ خطیب بیان کردے نیں۔ جبریل امین گئے جدوں سرکار نوں براق لین واسطے، تو براق سارے ہی سوہنے، ہک دوجے توں سوہنے۔ اے عزیزانِ ذی وقار، یا اللہ، ایہہ ساریاں ہی سواریاں سوہنیاں نیں۔ اللہ فرمایا، جبریل، میرے محبوب دا مزاج ایہہ وے، میرا نبی عاجز بندیاں نوں پسند کردا اے۔ اے بیلیو، آکڑیا بندہ اوہ پیر ہووے، مولوی ہووے، خطیب ہووے، نقیب ہووے، چودھری ہووے، زمیندار ہووے، جیندے وچ آکڑ ہووے، اوہ اللہ نہیں پسند، اللہ دے حضور نوں نہیں پسند۔ اللہ دے نبی نوں اوہ بندہ نہیں پسند جیہڑا آکڑیا ہے، حضور نوں اوہ بندہ پسند ہے جیہڑا نیواں ہے۔ بندے نوں اُتا نہیں ہونا چاہیدا، نیواں ہونا چاہیدا۔ اوہ کوئی درویش آ نا، درویش زمین تے بہوے جیویں آ بیٹھا ہے۔ کسے پچھیا، بابا اُتا نہیں بہندا؟ اس آکھیا، زمین تے بیٹھا بندہ ڈگدا نہیں۔ ایہہ رمز ہے۔ جیہڑا بندہ نیواں ہووے، اللہ تعالیٰ اس نوں زوال نہیں دیندا۔ جیہڑا اچا ہونا چاہے تے اچا ہووے، آکھے میں بڑا اچا، اوہ اچا بندہ ناکام ہو جائے گا۔ میں ایہہ روز بندیاں نوں سبق پڑھانا، بھائیو، اپنے اندروں میں کڈھ چھڈو۔ میں مٹینی تے درویشی ہے، میں مٹینی تے بندگی ہے، میں مٹینی تے کمال ہے۔ اوہ اک جٹ گیا چنگا، اوہ مڑ بابے ویکھ لیندے نا، بھئی اس بندے وچ کوئی شے نقص ہے۔ اس آکھیا، جی قبلہ، کوئی مینوں وی وظیفہ دیو، حرف دسو، میں پڑھدا رہواں۔ بابیاں آکھیا، گھر جا کے پڑھیا کر، میں نہیں۔ تسبیح دے اُتے کی پڑھنا ای؟ میں نہیں، میں نہیں، میں، ایہہ پڑھدا رہو۔ کنے دن؟ انہاں آکھیا 40 دن۔ 40 دیہاں بعد مڑ آ جائیں۔ اوہ 40 دیہاں بعد مڑ آ گیا۔ بوہا کھڑکایا اس تے، بابیاں پچھیا، کون ہے؟ اس آکھیا، جی میں ہاں۔ فرمایا، مڑ پڑھ۔ مڑ گیا، مڑ آکھے، میں نہیں، میں نہیں۔ 40 دیہاں بعد مڑ آیا تے بوہا کھڑکایا تے بندیاں دی عادت ہوندی ہے۔ بابے پچھیا، کون ہے؟ اس آکھیا، جی میں ہاں۔ فرمایا، مڑ پڑھ۔ جدوں تریجی واری آیا نا تے بوہا کھڑکایا اس، سائیاں فرمایا، کون ہے؟ اس آکھیا، میں نہیں۔ اوہلے انہاں آکھیا، اگاں آ جا، ہن پک گیا۔ ایہو ہی تے گل آہی، بئی تیرے کولوں ایہہ ہی تے اکھوینا آ بئی میں نہیں۔ جدوں ایہہ ہو گیا نا بئی میں نہیں، اودوں ہر شے ہو جاندی۔ اینی رمز ہے، جنی دیر تائیں اندروں میں نہ مرے، بندے دا کم نہیں بندا۔ گل سمجھو نا، لکڑ ہے، ایڈی موٹی ٹاہلی ہے، ہن تسی موچھا مار لیا ہے، اوہ ایڈی بنا لئی ہے، اوہنوں سوٹیاں نال کٹدے رہو، آواز آنی ہے؟ اوہ آہندی ہے، میری آواز دور تائیں جائے۔ تے کاریگر آہندے نیں، جے آواز دور تائیں جانی ہے تے وچوں میں کڈھ۔ اس آکھیا، میں تیار ہاں۔ انہاں خراد تے لائی، وچوں ساری چا کڈھی تے اُتے پایا چمڑا۔ پہلی گھائیں ماری تے آواز دریاؤں پار لگ گئی۔ اس آکھیا، ہن بڑی آواز ہے۔ اس آکھیا، ہن اندروں خالی ہو گئی۔ گل دی سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ بھائیا، ایہہ اندروں دانا کڈھن ہی تے اوکھا ہے جیہڑا اندر ہے۔ ایہہ نکل گیا تے کم بن گیا۔ اے عزیزانِ ذی وقار، میرے حضور واسطے سواری دی تیاری ہون لگی ہے۔ سید الملائکہ نے ویکھیا سارے براق شوخ نیں، اک عاجز ہو کے کھلوتا ہے براق۔ جبریل فرماندے نیں، توں کیوں عاجز ہو کے کھلوتا ایں؟ تے زبان حال نال کہندا اے، میں کجھ تے میرا دلبر سوہنا، تے میں کیوں کر اس نوں بھاواں۔ او تے او ویہڑے ساڈے ہن وڑدا نہیں، تے میں لکھ وسیلے پاواں۔ او نہ میں سوہنی تے نہ گن پلے، تے میں کیوں کر یار مناواں۔ او اے افسوس ہمیشہ میاں حضرت باہو، تے میں جیوندے ہی نہ مر، تے میں روندے ہی نہ مر جاواں۔